نبیاں دے سونے سلطان دا پلا پڑھ حدیث تے قرآن دا نبیاں دے سونے سلطان دا پلا پڑھ حدیث تے قرآن دا پلا پڑھ حدیث تے قرآن دا بختانو جننے چمکانا ہے بختانو جننے چمکانا ہے سونے دیا کر لو غلامیاں. ہن اگلے خطیب جماعت اہل حدیث دے ابھردا ہویا ستارہ حضرت مولانا حافظ خطیب ابن خطیب حافظ ضیاء الرحمن اکاڑوی صاحب میں انہوں نے دعوت دینا ہاں کہ وہ تشریف لیان اور اپنے مخصوص انداز دے نال واز فرمان. حضرت مولانا حافظ ضیاء الرحمن اکاڑوی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الواحد القہار والصلاة والسلام على سید الابرار وعلى وأصحابه الأخيار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. قال الله تبارك وتعالى في مقام آخر والذين آمنوا أشد حبا لله. اللہ کون کرے انکار تیری شان دا. جڑے جڑے اللہ پاک نال محبت کردے نے ذرا محبت نال اپنی سونی جی زبان چو سبحان اللہ سناؤ. اجے بھی بندے مٹھے مٹھے بولنے تھوڑے بولنے سارے کہو ذرا سبحان اللہ. اللہ کون کرے انکار تیری شان دا. اللہ کون کرے انکار تیری شان دا. تو مالک اللہ کلا تو مالک اللہ کلا زمین اسمان دا. کون کرے انکار ربا تو مخلوق بکھری بنائیے. کوئی تیرا باغی تے کوئی سودائی. ربا تو مخلوق
مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے، کئیاں ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی، شوق ازانا دا کون کرے انکار، تیریاں شاناں دا کون کرے انکار۔ جیڑے لوکی اللہ تیرے دارے اتے آندے نے، جولیاں بھر بھر گھر نو جاندے نے، جیڑے لوکی اللہ تیرے دارے اتے آندے نے، جولیاں بھر بھر گھر نو جاندے نے، تو رکھنے آپ خیال اللہ، تو رکھنے آپ خیال اپنے مہماناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار۔ مختصر حمد و ثناء اور درود و سلام تو بعد عموماً تسی کسی نہ کسی انسان دی زبان چوں یہ بات سنی ہوئے گی کہ میں فلاں خطیب صاحب نل، فلاں عالم دین نل، فلاں قاری نل، فلاں شیخ الحدیث نل، فلاں کاروباری نال، فلاں مالدار بندے نال محبت کرنا مینوں بندہ چنگا لگتا ہے۔ بندہ انہاں نال محبت دا اظہار کردا ہے، پیار دا اظہار کردا ہے، انہاں دا پیار، انہاں نال محبت دا اظہار بندے نو فائدہ دیوے یا نہ دیوے یہ الگ بات ہے، لیکن یہ پیار اصل ادو مزیدار بنے گا، ادو سرور والا بنے گا جدو سامنے والا بندہ بھی کہے کہ میں بھی تیرے نال پیار کرنا۔ ایک کلمہ پڑھنے والا مسلمان ادا یہ دعویٰ ہے کہ میں اللہ رب العالمین نال پیار کرنا۔ کیوں جی، ہے دعویٰ کہ نہیں؟ تھوڑا تھوڑا بولو یار، ہے کہ نہیں؟ ہر کلمہ گو مسلمان کہندا ہے میں اللہ نال پیار کرنا، اللہ نال محبت کرنا، اور انشاءاللہ اللہ دی محبت فائدہ بھی دے گی، لیکن یہ پیار سرور والا ادو بنے گا جدوں آسماناں تو اعلان ہوئے میرے بندیا جویں تو میرے نال پیار کرنا ہے نا، ایویں میں اللہ بھی تینوں اپنا محبوب سمجھنا، میں اللہ بھی تیرے نال پیار کرنا وا۔ یہ تو پھر انسان دی طبیعت ہے نا، انسان چاہتا ہے کہ جے میں کسے نال کراں تے کوئی بھی میرے نال کرے، میں کسے نال محبت دا اظہار کراں سامنے والا بندہ بھی میرے نال محبت دا اظہار کرے، پر تسی جان دیو محبت دا اظہار سامنے ایویں نہیں لبدا، او دے واسطے کچھ کرنا پیندا ہے۔ پنجابی کہیے تے پاپڑ ویلنے پیندے نے، ہاں جی۔ اسی طرح اسی چاہنے ہیں بھی اسی اللہ نال پیار دا اظہار کرنے ہیں تے اللہ پاک بھی ساڈے نال کرن۔ اللہ دا پیار، اللہ دی محبت سانو کیویں ملے گی؟ مالک کائنات دے اسی محبوب کیویں بناں گے؟ آؤ ذرا میں اپنے وقت اندر تانوں ایک گل سناواں، اللہ کولوں دعا کرو مالک کائنات شرح صدر نال حق سچ بیان کر کے میرے سمیت سانو ساریاں نوں اودے تے عمل پیرا ہون دی توفیق نصیب فرما دے۔ اونچی آمین آکھو یار، بار بار کہندا بندہ چنگا نہیں لگدا، پھر آکھو آمین۔ الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد انجے نہیں کرنا نبی پاک علیہ السلام دا نام نامی اسم گرامی آئے محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل
ثواب دی نیت دے نال ساریاں نے گج وج کے نبی پاک دی ذات پاک تے درود پڑھنا ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ فرما دے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ پاک فرما دینے ہے میرے محبوب پیغمبر اپنی زبان نبوت تو اعلان کر دیجئے، دنیا کائنات دے لوگانوں پیغام خدا بندی پہنچا دیجئے۔ اللہ پاک فرما دے سونے اعلان کر دے، دنیا کائنات دے لوگانوں سمجھا دے، سنا دے۔ تے نبی پاک علیہ السلام نے سنایا، اللہ دے نبی نے ساڑھے تک پیغام خدا بندی پہنچایا۔ فرمایا کل ان کنتم تحبون اللہ، اے کائنات دے لوگوں اگر تسی اللہ پاک نال محبت دا دعویٰ کر دیو، اللہ پاک دے نال محبت تے پیار دا اظہار کر دیو، اپنی زبان تے جملہ لے آن دیو اسی اللہ نال محبت کرنے آن، اللہ نال پیار کرنے آن، اللہ پاک نو اپنا محبوب سمجھنے آن، اے کائنات دے لوگوں فتبعونی، تہانو میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اتباع کرنی پے گی، میں محمد دی پیروی کرنی پے گی، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نقش قدم تے چلنا پے گا۔ یا اللہ فائدہ کی ہوئے گا، ساڑھے واسطے انعام کی ہوئے گا، تے اللہ فرما دے نے یحببکم اللہ، اسی توجہ میرے وال کرو، اللہ اللہ اللہ، اللہ فرما دے نے یحببکم اللہ، اے کائنات دے لوگوں میرے نبی دی پیروی کرنا، میرے نبی دے نقش قدم تے چلنا، میرے نبی دے پیچھے پیچھے ٹر دیاں جانا۔ کائنات دے لوگوں اے تہاڈا کم ہوئے گا، تہانو اپنا محبوب بنا لینا میں رب ذوالجلال دا کم ہوئے گا۔ اللہ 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 اللہ، توجہ کرنا حضرات محترم، اللہ پاک نے قرآن پاک دے اندر طریقہ بیان کر دیتا، عمل بیان کر دیتا، تاکہ کائنات دنیا دے لوگانوں پتہ لگ جائے نبی پاک علیہ السلام دی اتباع کرنی، آپ دی تابعہ داری، آپ دے نقش قدم تے چلنا۔ آئیے ذرا غور کرنا، توجہ کر دے جانا، اللہ پاک سانو اپنا محبوب بنان گے، کیویں اسی نبی پاک دے متبع بنا گے، نبی پاک علیہ السلام دے نقش قدم تے چلان گے، اللہ پاک ساڈے نال پیار کرن لگ جان گے۔ توجہ کرنا حضرات دی وقار، ایک ہوندا ہے اتباع کرنا، ایک ہوندا ہے اطاعت کرنا، گل مننا، اینو سادہ لفظاں دے اندر انج سمجھو، نبی پاک علیہ السلام دا کوئی حکم آ گیا انہوں مان لینا، انہوں جناب تسلیم کر لینا، انہوں اطاعت کہن دیں، اور اتباع کنوں کہن دیں، نبی پاک علیہ السلام دے نقش قدم تے چلنا، جویں جویں اللہ دے نبی کر دے گئے اوویں اوویں کر دیاں جانا۔ اور گل کھولا، اللہ دے محبوب علیہ السلام حکم دین تے پاویں نہ دین،
نبی پاک نو جویں کردیاں ویکھنا اوویں نبی پاک علیہ السلام دے پیچھے کردیاں جانا اینو اتباع کہندے اینو نبی پاک علیہ السلام دے پیروی کہندے اینو نبی پاک علیہ السلام دے نقش قدم تے چلنا کہندے آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا حضرات دی وقار جدوں اسی نبی پاک علیہ السلام دی پیروی کران گے اللہ دے محبوب بن جاگے اللہ دے پیارے بن جاگے اللہ پاک ساڈے واسطے محبتاں دے اعلان آسماناں تو کر دین گے توجہ کرنا ذرا غور کرنا تے گل اپنی مرضی دی نہیں مننی ساڈا یہی انداز ہے نا اسی نبی پاک دی گل بھی مننے ہاں تے اپنی منشا دے مطابق جتھے ساڈا دل کرے اسی من لئی جتھے نہ کرے اوتھے نہیں مننی اللہ انج نہیں ہونا چاہیے گل مننی ہے نبی پاک دی دل نو چنگی لگے تاں وی نہ چنگی لگے تاں وی حکم مصطفیٰ سمجھ کے نبی پاک علیہ السلام دا طریقہ سمجھ کے گل مننی ہے آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا آمینہ دے لال جناب محمد سارے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام ایک دن نماز پہ پڑھا دن صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین نماز پڑھا رہے اللہ دے نبی امام صحابہ کرام مقتدی نے نبی پاک علیہ السلام مصلی امامت صحابہ کرام پیچھے کھڑے ہوئے اللہ اللہ نبی پاک علیہ السلام نے دوران نماز پڑھ دیاں اپنی جوتی اتار دیتی ہے نبی پاک علیہ السلام نو ویکھن تو بعد پیچھے کھڑے صحابہ کرام نے اے نہیں کیتا جدو نماز مک جائے گی پھر معاملہ پوچھا گے جدو نماز پوری ہو جائے گی پھر نبی پاک علیہ السلام کو پوچھ کے اگلا کام کرا گے نہیں حضرات دی وقار اللہ دے نبی علیہ السلام نے جوتا اتاریا اللہ دے نبی علیہ السلام نے نماز اندر جوتی نو اتاریا صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین نے ایک منٹ دا بھی اگا پیچھا نہیں کیتا تاندلا منڈی دے رہن والے اللہ اللہ صحابہ کرام نے ویکھیا کہ اللہ دے نبی علیہ السلام نے جوتا اتاریا ہے تے صحابہ کرام نے بھی فوراً جوتا اتار دیتا صحابہ کرام نے اپنی جتیاں اتار دیتیاں نماز پوری ہو گئی نماز ختم ہو گئی نبی پاک علیہ السلام نے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین نو پوچھیا ہے میرے صحابہ تسی جتی کیوں اتاری ہے میں تے جبریل دے کہن دی وجہ تو جوتا اتاریا مینو جبریل نے آ کے دسیا یا رسول اللہ تہاڈی جوتی نال گندگی لگی ہوئی ہے آڈی جوتی تے کوئی چیز لگی ہے میں تے تاں جوتی اتاری ہے اے میرے صحابہ تسی جوتا کیوں اتاریا تے صحابہ فرما دینے یا رسول اللہ اسی تو انو ویکھیا تسی جوتی اتار دیتی ہے اسی تو انو ویکھیا تسی اپنے نالین مبارک اتار دیتے تسی اپنے قدم مبارک جوتی چو بار کر لینے اسی تو انو جوتی لاندیاں ویکھیا ہے تے اللہ دے نبی جی اسی بھی تو ہڈے پیچھے فوراں جوتی اتار دیتی ہے اللہ اللہ حضرات دی وقار تسی پوچھو گے کیے میں دساں گا کہ اتباع نبی پاک علیہ السلام دی اے تابعداری نبی پاک علیہ السلام دی اے پیروی اللہ دے محبوب علیہ السلام دی صحابہ نے اے نہیں کیتا نماز تو بعد پوچھا گے جی میں اسی کرنے لو جی ساڈا خاندان تے مندا کوئی نہیں آ کام کرا تے میری نک نہیں رہندی آ کام نہ کیتا تے رشتہ دار رس جان گے نہیں حضرات دی وقار اتباع کیجئے نبی پاک دی پیروی کیجئے خاندان رس جائے کنبا ناراض ہوندہ ہو جائے قبیلہ رس جائے ایک بار نہیں دو بار نہیں 10 بار 100 بار لکھ بار 1000 بار ناراض ہو جائے نبی پاک علیہ السلام دے نقش قدم تو کدے پیچھے نہ ہٹے آ جائیں فائدہ کی ملے گا اللہ دا قرآن اعلان کردہ فرمایا فاتبعونی یحببکم اللہ
وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ اللہ نبی پاک علیہ السلام دے یاراں نے گل منی، نبی پاک علیہ السلام دی پیروی کیتی، آپ دے نقش قدم تے چلے، جویں اللہ دے محبوب نے کیتا اوویں صحابیاں نے کیتا۔ اللہ پاک نو یہ بڑے پیارے لگے، اللہ پاک نے انہاں واسطے اپنی محبت دا اعلان کیتا۔ کیویں کیتا ذرا توجہ کرنا۔ اللہ فرما دے نے رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام دے یار عظمت والے بنے، شان والے بنے، نبی پاک علیہ السلام دی گل من کے بڑے شانہ ملیاں، نبی پاک دی پیروی دی وجہ تو مل گئیاں۔ آؤ پھر محبت دی گل کیوں نہ کردہ جاواں۔ اعلیٰ رتبے عظمت شوکت شان مقام صحابہ دا، اچا نام صحابہ دا۔ ادھر صحابہ والے پھر کو سبحان اللہ، گج کے آنکھوں تے گڑ کے آنکھوں سبحان اللہ۔ اعلیٰ رتبے عظمت شوکت شان مقام صحابہ دا، اچا نام صحابہ دا۔ بلکہ آپ پہنج کرنے اچا نام میں کہنا تے صحابہ تسی کہو گے نا انشاءاللہ، اور سارے بولو آکھو گے۔ اعلیٰ رتبے عظمت شوکت شان مقام صحابہ دا، اچا نام، سارے بولو صحابہ دا، سارے بولو یار اچھی بولو صحابہ دا۔ اعلیٰ رتبے عظمت شوکت شان مقام صحابہ دا، اچا نام۔ اعلیٰ رتبے عظمت شوکت شان مقام صحابہ دا، اچا نام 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 صحابہ دا۔ مومن گج بج لاوے نعرہ صبح و شام صحابہ دا، اچا نام صحابہ دا، اچا نام صحابہ دا۔ گئے ہن نبوی رنگ وچ رنگے، گئے ہن نبوی رنگ وچ رنگے، جنت خود جنانوں منگے، گئے ہن نبوی رنگ وچ رنگے، جنت خود جنانوں منگے۔ راضی اللہ والا تمغہ ہے انعام صحابہ دا، اچا نام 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 صحابہ دا۔ اللہ اللہ اللہ۔ خالق کائنات نے قرآن پاک دے اندر اعلان کر دیا، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ
اللہ اللہ لہذا حضرات دی وقار قدم قدم تے نبی پاک علیہ السلام دی پیروی کرنی نبی پاک علیہ السلام دے پیچھے چلنا جویں نبی پاک علیہ السلام نے خوشیاں کیتیاں اوویں خوشیاں کرنیاں جویں نبی پاک علیہ السلام نے غم دا وقت گزاریا اوویں غم دا وقت گزارنا جویں نبی پاک علیہ السلام نے کاروبار کیتا اوویں کاروبار کرنا جویں نبی پاک علیہ السلام نے گھر دے اندر ماحول بنایا اوویں ماحول بنانا اے نہیں کہ اپنی مرضی دا نعرہ لانا ہوے تے ساریاں تو اگے کھڑے عمل کرنا ہوے تے ساریاں تو پیچھے ہونا نہیں یہ فتبعونی دا تقاضا ہے ہر قدم تے نبی پاک علیہ السلام دی گل مننی اپنا خاندان راضی نہیں کرنا اپنا کنبہ قبیلہ راضی نہیں کرنا اپنے یار تے بیلی تے سجن راضی نہیں کرنے اللہ اپنے والدین راضی نہیں کرنے اللہ تے اللہ دا رسول راضی کرنا فتبعونی دا تقاضا ہے کائنات دے لوگ دنیا دی محبت حاصل کرن لئی ہر کم کرن تیار ہو جاندے ہیں دنیا دا پیار حاصل کرن لئی لوگ ہر طرح دا کم کرن لئی تیار ہو جاندے ہیں کائنات دے لوگوں رب دا پیار بڑا عظیم ہے رب دا پیار بڑا لازوال ہے رب دا پیار بڑا اعلیٰ ہے دنیا تے کسے دا پیار حاصل کرے گا اے دنیا تے رہ جائے گا دنیا تے کسے دی محبت حاصل کرے گا اے دنیا تے رہ جائے گی آخرت میں تیرے کم نہ آئے گی لیکن جدو رب دا پیار حاصل کرن لئی کوئی عمل کرے گا میرا ایمان ہے اللہ دے نال ساڈی دنیا دی زندگی بھی بہتر بنائے گا آخرت دی زندگی بھی اللہ بہتر بنائے گا تے اللہ اپنی جنت دا داخلہ بھی عطا کر چھڑے گا اللہ کام کی کرنا فتبعونی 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 میرے نبی دی اتباع کرنی میرے نبی دی پیروی کرنی نبی پاک دے پیچھے پیچھے لگنا ہے اللہ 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 فائدہ کی ملے گا جن اللہ نو منانا ہے سونے دیا کر لو غلامیاں جن اللہ نو منانا ہے سونے دیا کر لو غلامیاں جنتاں چ گھر جن پانا ہے جنتاں چ گھر جن پانا ہے سونے دیا کر لو غلامیاں کسے نہیں سونے ہاڑے حشر دے سخت دہاڑے کسے نہیں سونے ہاڑے حشر دے سخت دہاڑے مدنی نے اوتھے کم آنا ہے سونے دیا کر لو غلامیاں جنتاں چ گھر جن پانا ہے سونے دیا کر لو غلامیاں نبیاں دے سونے سلطان دا پلا پڑھ حدیث تے قرآن دا نبیاں دے سونے سلطان دا پلا پڑھ حدیث تے قرآن دا پلا پڑھ حدیث تے قرآن دا بختانو جن چمکانا ہے بختانو جن چمکانا ہے سونے دیا کر لو غلامیاں جن اللہ نو منانا ہے سونے دیا کر لو غلامیاں اللہ پاک دا قرآن نے فرمایا قل ان کنتم تحبون اللہ
فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ سانو نبی پاک دا متبع بنن دی توفیق دے وآخر دعوانا۔ اج دے پروگرام دی ریکارڈنگ جی یاسین اسلامک یوٹیوب چینل تے تانوں مل جائے گی احباب۔